جڑا نہیں نماز پڑھدا ٹپا دیو سو۔ فرمایا بین الکفری کہ مسلمان تے کافر دے درمیان فرق ہے تے ترک الصلاۃ نماز چھوڑن دا فرق ہے۔ نبی پاک دے صحابہ کسے عمل نو کسے عمل دے چھوڑن والے نو کافر نہیں سن کہندے، جیڑا بندہ نماز چھوڑ دیندا اونوں او کافر کیا کر دے۔ نبی علیہ السلام دے ایک صحابی آئے، نبی پاک فجر دی نماز پڑھا رہا سن، سلام پھیری ویکھیا پیچھے بیٹھے نے، نبی پاک نے سلام پھیر کے نا ویکھیا نا پیچھے بیٹھے نے، آپ فرماندے نے انت مسلم، اے ابو محجن تو مسلم